زیارت گاہ اس شہزادہ سلطان امام محمد باقر علیہ الصلوۃ والسلام دے سکے بیٹے اس جگہ کو ثانی کربلا آکھویں دے ثانی دا مطلب ہے یعنی دوجی کربلا ایک کربلا عراق وچ ایک کربلا ایتھاں ان دی وجہ کیا ہے وجہ شباہت کیا ہے نا کربلا والے وچ اس کربلا دے بھی 72 شہید ہیں اس کربلا دے بھی 72 شہید ہیں اس کربلا دا جڑا آخری شہید ہے نا جہدا نام حسین ہے وہ بھی جتھا لتھے اتھا کٹھا نہیں جتھا کٹھے اتھا دفن نہیں اے شہزادہ سلطانی میں ہے اے شہزادے آئے سرکار دی زیارت واسطے ہیں ہاشمی خاندان 72 بندے دا قافلہ جن اس مقام تے پہنچن عباسیہ شب خون مارے جتنے شہزادے ہیں پہلے شہید ہو گئے ایک اے شہزادہ ہے سلطان جن جنگ کیتی ہوں دینا اتھا جنگ کریندے کریندے سامنے پہاڑی اس شہزادے دی مقتل گاہ ہے اس مقتل گاہ تے سرکار کو انج کے انہیں شہید کیتا ہے اتھو چاہ کے ایک قالین دے وچ شہزادے دی لاش کو لپیٹا نے اندے جی اصا ایک کپڑے کو نپیڑ چھڑے نے اتنے دے تے ظلم کیتے نے اس ظلم دی وجہ تو اس ویلے بھی ایک رسم موجود ہے انہاں دی قالین والی بھی ہر قالین دے وچ خون نکلدا ہے ہر سال ہر قالین دے وچ خون نکلدا ہے وتے اپنے گھراں دیاں قالیناں دھوندیاں ہن بھی 7 ضلع حج کو شہزادے دی شہادت ہے اتھا پورا ایران کٹھا ہوندا ہے اپنے اپنے ہن گھروں قالیناں چاند نتھے آن کے دھوندے بھی ہو سکدے بھی ہن ہی خون جاری نہ تھی ونجے وچ باقی جتنا 71 لاشاں ہن آج بھی اتھے دفن ان جنہ کو نہ غسل ملے نہ کفن ملے آغا سید مراشی نجفی نے انہاں کو آن کے دفن کیتا ہی تھا انہاں کو جڑی تشویری تھی گیا صحاب کاف علانا اور انہاں دے بارے اے روایت ہے کہ جدہ سرکار امام زمان تشریف گنا سن اے اپنی اصلی حالات چٹھی سے اے سزا دے 71 اویں دے اویں دفن نہ غسل نہ کفن ہے ایک ایش ازادہ ہے جے کو نہ دفن کیتا والا باقی کاشان دے بارے جڑے روایات ہیں وہ تو بہت ساری ہیں کاشانیاں دی ایک بہت بڑی خصوصیت سرکار دا فرمان ہے سارے منن والے یا قوم چراندن یا کاشان چراندن اب لولو سرکار کو جتھے ویسو چاہے سانی منو مارا آئے تے قتل کر کہتے ہیں کہ صحیح تھوڑا دشمن مار رہے ہیں میں کو پناہ چاہیے سرکار کہ اکھاں بند کر اکھا بند کیتے فرمایا اکھا کھول جلے اکھا کھولے نے اس تک کاشان دے علاقے چ ہوتا ہے سرکار فرمایا اتنی جڑی زندگی ہے تیری تو اسے کاشان چ گزار دے انہاں کاشانیاں نے جڑا سنا نا سرکار امام زمان دا کہ سرکار دے واسطے اسا ظہور کو دعا مل رہی ہے پورا 100 سال صبح دی نماز تو لے کے شام تک زرہ تلوار گھوڑے تے چڑھ کے تے شہر دے باہر آ گئے آدھیان اللہ جل یا امام اللہ جل یا امام پورا 100 سال دا عمل کاشانیہ دا اتنا پسند ہے تو مولا فرمائے سارے من نال فقط کاشان دی کاشان دی عظمت ہے بلند تر صلوات پڑھو اللہم صل علی محمد و آل محمد الطاهر الأمين والدعاء الحكيم أشهد أنك قلت حقا ونطقت صدقا ودعوت إلى مولاي ومولاك علانية وسر الفاظ مطابقة ونجا مصدقك وخاب وخاسر مكذبك والمتخلف عنك اشهد لي بهذا الشهادة ليكون من الفائزين بمعرفتك وطاعتك وتصديقك واتباعك السلام عليك يا انت باب اللہ المؤتمن ہو والمخوضون ہو اطائتو کا زائرن وہا جتی لکا مستودین وہا نازا استودیو کا دینی وہا مانتی وخواتیم عملی وجوام عملی الہ منتہا جلی والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ
اللهم صل على محمد وعلى محمد. سيز ليديز دعا سمجھو آجو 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 Thank you.